علماء نے لکھا کہ لیلا بیمار ہو گئی تھی، اُدھے گھر والے نے منت منی کہ لیلا نو اللہ شفا دے گا تے لیلا کھیر پکا کے تے تقسیم کرے گی، نیاز تقسیم کرے گی۔ اللہ نے لیلا نو شفا دے دی تھی۔ لیلا نے اپنے ہتھاں نہ کھیر پکا کے تے تقسیم کرنا شروع کی تھی۔ سارے شہر چرولے پہ گئے کوفے دے اندر کہ لیلا کھیر تقسیم کر رہی۔ آج جڑا لیلا مجنوں دی کہانی ہے نا، یہ کوئی افسانوی کردار نہیں، یہ مجنوں جڑا حضرت امام حسن دے دورے چویا ہے۔ یہ دا نام مجنوں بھی امام حسن نے رکھیا سی۔ جدو خلافت دے رولے بنے تے مجنوں ملے حضرت امام حسن رستے چکوفے دی گلی، آپ نے فرمایا تینوں بھی کچھ پتا ہے بڑے رولے پہ نے خلیفہ کون ہونا چاہیے؟ انہیں آکھے جی سنیا ہے۔ فرمایا کون ہونا چاہیے؟ سوچ سوچ کے کہنے لگا جی میری منو تے لیلا نو بنا دیو۔ امام حسن فرماندے نے انت مجنون، تو پاگل ہی ہے۔ انہیں اپنا نام ہی مجنون رکھ لیا کہ میں نے امام حسن نے عطا کیتا ہے۔ او مجنون انہوں جا کے کسے دسیا کہ تیری لیلا کھیر پہ بن دیئے۔ اے شہزادہ سی کیس، اے دا نام سی کیس، قبیلہ دے سردار دا بیٹا سی، بڑا اچھا شاعر سی، عربی شاعری کر دے۔ اے دا دیوان کیس بڑا مشہور تاریخ دے اندر، دیوان کیس پوری غزلہ انہیں لکھیا بڑیاں۔ بہرحال انہوں جا کے کسے دسیا لیلا تیری کھیر پہ تقسیم کر دی۔ او اپنا لباس اتار کے نا تے فقیران والا لباس پہن کے تے اسے لائن چکتار چکھلو گیا۔ جدو سارے آئے تے لیلا کھیر تقسیم کر دی رہی۔ مجنوں نے بھی اس طرح کر کے پیالہ آگے کیتا تے لیلا نے ادا پیالہ پکڑ کے اوتھے سٹیا۔ او دا پیالہ کرچی ہو گیا، ٹوٹ گیا تے مجنوں پنگڑے پاوے۔ او سارے فقیران کیا ویکھو ویکھو، ایک اندر سی میرا تے لیلا دا پیار بڑا ہے تے انہیں ویکھو دا پیالہ توڑ دیتا ہے تے یہ ڈانس کردہ ہے، یہ نچدہ ہے، یہ پنگڑے پاندہ ہے، خوش ہوندہ ہے۔ انہوں نے اولے کر کے آکھیا تیری بزدی ہو گئی ہے، تو پنگڑے پانا ہے۔ انہوں نے آکھیا جاؤ یہ چلے ہو، تو انہوں عشق دی رمز دی سمجھ نہیں آئی۔ انہوں نے آکھیا ایدے چکا دی رمز ہے؟ انہوں نے آکھیا رمز ہی تے آئے، لیلا نے کھیر سارے نو دیتی ہے، پیالہ میرا ہی توڑیا ہے۔ کھیر انہیں سارے نہ دیتی ہے، پیالہ انہیں میرا ہی توڑیا ہے۔ انہیں میں نے وکھرا ہی رکھیا، بیکھ لو میرا وکھرا ہے، میرا پیار ہی ہوتے نہ وکھرا ہے۔ عشق دیاں رمضان وکھریاں دیاں نے۔ تائیوں بابا بلے شاہ نے فرمایا عشق کردہ صدا اپنی مرضی دکھم نائے راوے خدا نا قراوے خدا جتھے چاوے چکاوا دے بے عاشق دسر نئے کعبہ دینا کربلا وے خدا۔ انہیں بس ایسے گالتے راضی ہو جانا میرے ماہی میرے بل ویکھیا تے ہے تے اکھنا پلیاں نو لاج پلیاں دی۔ آؤ سیال شریف دا دولہ بولی جاؤ، چشتیاں دا امام حضرت پیر میر علی شاہ دے پیر حضرت خواجہ قمر الدین سیالوی رحمت اللہ علیہ دے بزرگوار حضرت خواجہ اللہ بخش تونسوی رحمت اللہ علیہ تونسے دا تاجدار جڑے سیالوی نے دے بھی توجہ ہے۔ حضرت خواجہ اللہ بخش تونسوی رحمت اللہ علیہ مسجد چے نماز پڑھن جا رہے۔ بسم اللہ بسم اللہ۔ حضرت خواجہ اللہ بخش تونسوی رحمت اللہ علیہ تونسے دا تاجدار نماز پڑھن جا رہے تھے۔ مسجد دے سامنے ایک ہندو دی دکان ہے، ہندو پر ولی نال ہو گیا پیار ہو گیا ولی نال۔ بابا جی دی سواری ہونی تو ہندو نے اپنی دکان تے اٹھ کے کلو جانا تے انج کر کے نا ہندو والے سٹائل چونے ہاتھ جوڑ کے نا تے دوری وے کے کہنا بابا جی پلیاں نو لاج پلیاں دی، پلیاں نو لاج بھائی بے مرشدہ چپ رہے، مرشد بولے، مرشد والا بولے پلیاں نو لاج، پھر بولے پلیاں نو لاج، پلیاں نو لاج پلیاں دی۔ انہیں ہاتھ جوڑ کے کہنا بابا جی نے گزر جانا۔ اگلی نماز پڑھنا ہونا تے انہیں بابا جی نے بے کہتے اٹھ کے دکان تے کھلو کے بس انہیں کہنا بابا جی پلیاں نو لاج پلیاں دی۔
بابا جی گزر جانا انہیں اثر ویلے آنا تو انہیں کہنا بابا جی پلیاں نو لاج پلیاں دی گزر جانا سال گزر دے گئے انہیں ہر نماز ویلے اٹھ کے بابا جی نو بس آئی کہنا بابا جی پلیاں نو لاج پلیاں دی خواجہ صاحب نے بس مسکرا کے گزر جانا آخر خواجہ صاحب اتنے وڈیرے ہو گئے کہ آپ کو لٹوریا نہیں جاندہ پر آپ نے نماز پڑھن جانا ہمدہ سینہ تے آپ دے مریدہ ایک ڈولی بنا لی تے ڈولی نو کندے آتے چوکے تے بابا جی نو ڈولی چ بٹھا کے نماز پڑھن واسطے مریدہ لے کے آنا انہیں ان کی کرنا کہ ڈولی والی بے کے اٹھ کے کھلو جانا تے کہنا بابا جی پلیانو لاج پلیان دی پلیانو لاج پلیان دی نوجوانوں بیلا گزردہ جا رہا حضرت خواجہ صاحب رحمت اللہ علیہ جدو نماز پڑھنا ہونا انجھے یہ پتہ لگ گیا کہ ولی ہوندہ نمازی ہے جڑا نماز نہ پڑھے او ولی ہو ہی نہیں سکتا جڑا پہلی سیڑھی تے قدم ہی نہ رکھے وہ چھاتے کی میں چڑھے تے نماز تے پہلی سیڑھی ہے جنہیں ولایت واللہ کے جانے تو جڑا سیڑھی تی نہیں چڑھے ولایت کے پتہ چلیا جڑا نماز نہ پڑھے جڑا رات نہ اٹھ کے قیام نہ کرے من لا یقوم اللیل لیس من الصالحین الکاملین بزرگ فرماندے نے جڑا رات نہ اٹھ کے قیام نہ کرے او کدے صالحین تے کاملین جو نہیں ہو سکتا کچھ ہاتھ نہیں آتا بے آہ سحرگاہی علامہ اقبال فرماتے نے کچھ ہاتھ نہیں آتا بے آہ سحرگاہی جڑا او سرگی ویلے اٹھ کے تے او رب نہ گلہ نہ کرے کچھ ہاتھ نہیں آؤں او خالی پانڈا ہی کھڑک دے تے جڑے بھرے ہوئے کھڑک دے نہیں خالی بہت ہی کھڑک دے گرامی قدر حضرات خواجہ صاحب رحمت اللہ علیہ نماز پڑھ جانا تے انہیں ڈولی ور بیک کے اٹھ کے کہنا بابا جی پلیانو لاج اے تو ساں بولنا تے گل سمجھونی بابا جی پلیانو لاج پلیان دی بابا جی گزر جانا انہیں ایسے گل تے خوش ہو جانا کہ چلو جی بابا جی میرے والے ویکھ دیتے ہیں آج جڑے عشق والے ہوندے نا وہ اے نہیں کہندے ہاتھ چوم لئیے تے خورے بہتی گل لے کول بے لئیے گلاں کر لئیے قرب پا لئیے تے خبرے بہتی گل نا وہ دوروں ویکھ کے نا رنج راضی کر لیندے تے جے ہووے محبوب تے ہووے اللہ والا تے او آخر تے بیٹھے نو بھی پہچان جاندہ ہے ایک دن میرے نبی خطبہ دے رہے تھے صحابہ کھڑے میرے نبی نے فرمایا جیڑا جتھے کھڑا اوتھے ہی بہ جائے سورے ہی بہ گئے حضرت عبداللہ بن مسعود او گلیچ پہ ہوندے سن اوتھے آواز گئی جیڑا جتھے کھلوتا ہے اوتھے ہی بہ جائے اوتھے ہی بہ گئے اوتھے ہی بہ گئے کسی آکے نبی پاک نو دسیا حضرت عبداللہ بن مسعود گلی چ بیٹھے نے میرے نبی فرما بلا کے لیا او آئے او مسجد جتیاں نہیں جگہ کھلو گے حضور نے فرمایا گلی چ کیوں بیٹھے سو وہ کہنے لگے یا رسول اللہ تہاڈی آواز گئی سی جڑا جتھے کھلوتا اوتھے ہی بہ جائے میں سمجھا اور منو حضور نے آکھیا میں اوتھے ہی بہ گیا نبی پاک نے فرمایا نہیں میں تینوں نہیں سی آکھیا تو بہ جا او جتیاں چ بہن لگے حضور نے فرمایا اوتھے نہیں ہن پہلی صفے چ کے بہ آکھیا سونیا کیوں فرمایا امت نو دسنا چاہنا جڑا محمد دے آنکھے لگ جائے او پیچھے نہیں رہندا اگے ہو کے لگا پھردا اللہ یا رسول اللہ یا عشق والا جتھے بھی بیٹھا ہوئے سائیاں نو پتا او اسے گلتی بڑا خوش ہو جاتا سائیاں ویکھیا تے ہے ایک دن بابا جی نماز پڑھنا آئے تو دی آواز نہ آئی ظہر ویلے آئے آواز نہیں آئی عصر ویلے آئے آواز نہیں آئی مغرب ویلے آئے تے آواز نہ آئی آخر آپ نے اس طرح کر کے اپنی ڈولی دا کپڑا ہٹایا تے دیکھا ہندو دی دکان باندے آپ نے فرمایا ڈولی نیچے اتارو ڈولی اتری تے فرمایا پتہ کرو او میرا یار کتھے وے او میرا یار کتھے وے آمہ تینو دساں کیڑے چنگے یار نے اے ولی کیڑے چنگے یار نے فرمایا پتہ کرو میرا یار کتھے وے آکے مریدہ عرض کی تھی حضور لوگ کہندے نے بیمار بڑھائے آپ نے فرمایا پھر انج کرو آج نماز عشاء دی تھوڑی طرح لیٹ کر کے پڑھ لمانگے تے پہلے میرے یار دا پتہ نہ لے کے آئیے انہوں دس کی آئیے پلیانو علاج پلیان دیئے تے تُسی سبحان اللہ گھر جا کے بولے ہو پلیانو علاج پلیان دی نام جاوانا جڑے بلے حضرت خواجہ اللہ بستاؤں سوی دی ڈولی آگئی آکے ہندو دے دروازے دے سامنے کھلوں گئی او سارے ہندو دے رشتہ دار دروازے دے باہر کھڑے
خواجہ صاحب نے فرمایا میں اپنے یار دا پتہ لینا آیا انہیں عرض کی تھی لجپالا او دی روح پہ نکل دی ہے او دی روح آکے حلق چاڑ گئی ہے عرض کی تھی لجپالا کھاتاڑے لگ گئی ہیں او دی روح نہیں نکل رہی ساڑھے ہندوان دا رواج ہے جیڑا مردہ ہو بے او دے قریب کوئی نہیں جاندہ آپ نے فرمایا تو آجا رواج ہے تسی ہندو میں مسلمان آؤ فرمایا او میرا یار ہے میں اپنے یار دا پتہ لینے آیا ہوں انہاں کیا بابا جی ایسا تالا نہیں کھولنا بابا جی نے فرمایا ڈولی تیرے دے واپس لے جاؤ جدو ڈولی ٹری آپ دے رشتہ دارانو فرمان لگے جدو سامنو انہوں نہیں ملن دینا پھر یاد رکھے آجے جے اسا نہیں ہونا انہیں بھی نہیں جانا جب تک ایسا نہیں ہونا انہیں بھی نہیں جانا خواجہ صاحب ڈیرے تھے آگے ایک دن گزر گیا 2 دن گزر گئے 3 دن گزر گئے او دیتے نظر دا عالم ہے او دی روح نکل بھی نہیں روح ہی نہ نکلے تے اکھاں تاڑے لگیاں ویکھن رستہ یار سجن دا اکھاں تاڑے لگیاں ویکھن رستہ یار سجن دا نوجوانوں دیاں اکھاں دروازے پر لگیاں ہو رہے ہون آ جائے ہون ماہی آ جائے ہون ماہی آ جائے تے دل چ خیال کردہ زندگی تیری رحمت گزاری ہے کدے بابا آخری ویلے آ جائے نا کدے آ جائیں تیرا جانا کچھ نہیں میرا کم بن جانا ہی نالے دروازے وال ویکھ دے نالے روئی جاندا ہے تے رو رو کے کہندا محبوب میرے آ جا رو رو کے نہ مر جاواں محبوب میرے آ جا رو رو کے نہ مر جاواں محبوب میرے آ جا رو رو کے نہ مر جاواں تے ڈوب ہنجواں دے وچ چلے آواں تو یا میں تے تر جاواں تے ڈوب ہنجواں دے وچ چلے آواں تو یا میں تے تر جاواں نوجوان 3 دن دے بعد دے پترے آ گئے کہن لگے بابا تو نہیں ہونا انہیں نہیں جانا خواجہ صاحب ڈولی چ بیٹھ کے ٹر پئے نوجوانوں جڑے ویلے ڈولی دے دروازے دے اندر آئی انج کر کے دروازہ کھلے آؤ او دی نگاہ ڈولی تے پہ گئی ساری زندگی دا عادت بنی سی اٹھن لگیا اٹھیا نہ ہو جاوے لیٹے آئی ہاتھ جوڑ کے کہنے لگا بابا جی پلیاں نو لاج پلیاں بھی خواجہ صاحب آکے دے سرانے بہ گئے او دا سر گودی دے رکھیا انہیں آخری ہچکی آئی فرمایا جاندی واری پڑھ میرے نبی دا کلمہ تینو قیامت نبی دساں گا پلیاں نو لاج پلیاں دی پڑھ میرے نبی دا کلمہ ساری زندگی میرے رحمت گزار کے چلے انہیں اکھ رکھی یار دے مکھ ہوتے کلمہ پڑھیا نبی دا تے روح نکل گئی روح پرواز کر گئی خواجہ صاحب نے اٹھ کے فرمایا انہوں جلائیو نا انہوں ساڑیو نا یہ تو آڈا نہیں ساڑا ہو گیا ہے انہوں نے کہا بابا جی ساری زندگی ساڑا رہا تے ہون تو آڈا کمیں ہو گیا اسا نہیں دینا اسا انہوں ساڑنا ہے بابا جی اپنے ڈیرے تھے آگے انہوں لکڑیاں کٹھیاں کر کے جدو آگ لائی نا تو ساریاں لکڑیاں سڑ گئیاں تے او دا لوں بھی نہ سڑیا انہیں چک کے لیا کے بابے دے ڈیرے تے رکھ دیتا کہندے نے ساڑا نہیں اے تو آڈا ہو گیا آپ نے فرمایا چلے ہوئے تے دنیا دی آگے انہوں تے دوزخ دی آگ بھی نہیں ساڑنا کیونکہ پلیاں نو لاج پلیاں دی کیونکہ پلیاں نو لاج پلیاں دی یا رسول اللہ قدر حضرات قرآن مجید فرقان حمید دی بڑی معروف آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا اس آیت مبارکہ اللہ رب العزت نے ارشاد فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ
فرمایا جڑا اللہ تے اودے رسول دی اطاعت تے فرما برداری کرے ارشاد فرمایا فاولئک مع الذین انعم اللہ فرمایا اسی انہوں انعام عطا کرانگے انعام کی یہ فرمایا انہوں لوگاں دا ساتھ دے مانگے جنہ تے اسا اپنا انعام فرمایا اپنی نعمتاں دا نزول فرمایا ہر نمازی اپنی نماز وچ عرض کردا ہے اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم ہر نمازی عرض کردا ہے یا اللہ مینوں سیدھا رستہ وکھا صراط مستقیم عطا فرما صراط الذین انعمت علیہم انہاں لوگاں دا رستہ کہ جنہاں تے تو اپنا انعام فرمایا تے اپنی نعمتاں دا نزول فرمایا ہن او لوگ جنہاں دا اسی انعام یافتہ لوگاں دا رستہ نماز دے وچ اللہ کولوں منگنے ہاں او لوگ کون نے اللہ نے فرمایا میں تنوں انہاں لوگاں دا ساتھ اودو دے مانگا جدو تو اللہ تے اودے رسول دی اطاعت کرے گا او چار لوگ نے فرمایا من النبیین پہلا انعام یافتہ لوگاں دا گروہ انبیاء دوسرا فرمایا والصدیقین دوسرے سچے لوگ تیسرا فرمایا والشہداء شہید لوگ چوتھا فرمایا والصالحین ولیاں دا گروہ آخر تے جا کے اللہ نے نہ تعارف کروایا تے فرمایا وحسن اولئک رفیقا فرمایا اے چاروں کیا ہی چنگے یار نے گجرا والا دے رہن والے قرب و جوار تو آنے والے عروب تو حافظ ساجد صاحب انہ دا قافلہ اور دیگر قرب و جوار دے تمام دیہات تو ماشاءاللہ تشریف لکے آنے والے اللہ نے فرمایا میں تینوں انعام یافتہ لوگا دا ساتھ تے دے مانگا مگر ایک شرط رکھی شرط کی یہ فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فرمایا او لوگ جڑے اطاعت کرن اللہ تے اس دے رسول دی ان اطاعت کیے تے فرما برداری کیے تے اتباع کیے علماء فرما دے اگے ٹرن والا جتھے جتھے قدم رکھ کے چک لوے پیچھے آن والا اوتھے اوتھے قدم رکھے انہوں اطاعت اتباع کہندے نے اللہ فرماتا میرے ماہی نے تے جنت دا دولہ جنت تے جانا ہی جانا ہے آجا نبیاں تے ولیاں تے صدیقاں تے شہیداں تے پیچھے پیچھے ٹردہ انہاں تے جنت چ جانا ہی ہے تے تو پیچھے لگے تو بھی سبحان اللہ ان جڑا جڑا جنت چ جانا چاہتا ہے انہوں چاہیے نا کہ پھر اتباع رسول کر لے اور نبی دے پیچھے پیچھے آ جائے اور لکیر جڑی سیدھی مدینہ تے جنت چ جاندی ہے اس لکیر دے فقیر بن جاؤ اللہ فرماندا اتباع کر میرے یار دی اطاعت کر میرے یار دی یا اللہ عطا کی کرے گا فرمایا اطیعوا اللہ و اطیعوا الرسول لعلکم ترحمون اللہ فرماندا تو اللہ تو دے محبوب دی اطاعت کر تاکہ میں تیرے تے رحم کراں اگر کوئی چاہتا کہ اللہ میرے تے رحم کرے تو او دا آسان طریقہ اے وے کہ او دے محبوب دا رنگ چڑھا لوے میری ملت دے نوجوانوں جدو کملی والے آقا علیہ السلام نے فران دی چوٹیاں دکھلو کے اعلان نبوت فرمایا تو کافران دے چودری میرے نبی کو لائے تھے کہنے لگے محمد بن عبداللہ صلی اللہ علیہ وسلم اسی تیرے انگ ساگ رشتہ دار خوش و اقربا آئے ہیں آجا رال مل کے کم چلا لئے تم مکہ چناوہ دین لکے آئے ہیں تے لڑائی جھگڑا کھادا کرنا کدے کدے تو ساڑھے بوتان دی پوجا کر لیا کر کدے کدے اسی تیرے خدا دی عبادت کر لواگے اللہ نے فرما بابو فرما دیو لکم دینکم ولی دین اللہ فرما سونے انہوں کہہ دیو تو ہاڑا دین تو ہاڑے واسطے تے ساڑھا دین ساڑھے واسطے چلے گئے تو میرے نبی دیا کھچ تھلو آگے رو کے آسمان بلوے کی عرض کی تھی یا اللہ اے میرے رشتہ دار میرے انگ ساک میرے ہمسائے آئے نے اے تیرا میرا رشتہ توڑن آئے نے پر میں نے تیری عزت جلال دی قسم مولا جڑا تیرا نہیں نا او محمد بوئے بیٹھا محمد دا چاچا ہی ہوئے میرا لگ دے کچھ نہیں اللہ فرمائے سونے آجے تو میرے پیچھے اپنے چھڑن لگے نا پھر تیرا میرا وعدہ رہا کہ تیری بلال ظلفہ دی قسم ہے ایک اللہ تو دیکھ لو کہ ساری رات نماز پڑھدا رہے جڑا تیرا نہیں بنن لگا ماں بھی کدو اپنا بنا لگا میں انہوں ہی اپنا بناواں گا جڑا تیرا رنگ چڑھا کے آوے گا تیری اتباع اطاعت کر کے آوے گا فتبعونی یحببکم اللہ آئیے گرامی قدر حضرات آج میں تو انہوں لوگاں دے ساتھ دا ذکر سنانا جنہ چاہوں لوگاں دا اللہ نے اس آیت چا ذکر فرمایا انبیاء صدیقین شہداء صالحین
جنہ دا اے ختم شریف دوارے نے نا تے بڑی 11ویں شریف اور چونکہ اس گروہ دے امام نے جڑا صالحین دا گروہ ہے تو میرا دل کر دے کہ میں آج اس انعام یافتہ گروہ دا ذکر کرا کہ جڑا اللہ رسول دی اطاعت کرے اللہ انہوں انعام یافتہ گروہ دا اللہ رب العزت ساتھ عطا کرے گا۔ اللہ کرے کہ سانو سب نو انہاں گروہاں دے وچ اللہ شامل فرما لے، انہاں گروہاں وچ شامل کر لے۔ میں آج تانوں تقریر سنانی ہے تے تساں انشاءاللہ سننی ہے۔ اور یار دا یار بھی یار ہوندے اللہ فرماندا وحسن اولئک رفیقا، اللہ فرمایا جڑے نبی تے صدیق تے شہید تے ولی نے نا اے بڑے چنگے میرے یار نے تے یار دا یار یار ہوندے اللہ فرماندا یاری لالا میرے یاراں نال ایڈے چنگے یار نے تے چنگا یار او ہوندا جڑا اوکھے ویلے کام آ جائے، اوکھا ویلا آ جائے دنیا وچ، اوکھا ویلا آ جائے قبر وچ، اوکھا ویلا آ جائے حشر وچ۔ اللہ فرماندا میرے ولیاں نال یاری لا لے، قبر وچ بھی کام آ جاندے نے، حشر وچ بھی کام آ جاندے نے۔ سنی ماما دے پتران نو گل ذرا بابے نے سوکھی سمجھا دیتی، جڑا قرآن دا نقطہ سوکھا سمجھا دیتا۔ ان اکھیا ولیاں نال یاری لا کے رکھی، اللہ دے یاراں نال یاری لا کے رکھی، اے اوکھے ویلے کام آندے نے۔ ہن میرا دل کردا ہے ایک ترجمہ میاں محمد بخش کول کروا کے دیواں تے ایک اس آیت دا ترجمہ حضرت پاک فرماتے نے جدہ کوئی مرشد نہ ہوئے، فرماتے نے او دلوں منوں مرشد مان لوے میرا فیض انہوں ملنا شروع ہو جائے گا۔ جڑا دلوں گا اس پاک نو مرشد ماندا مچا بولے سبحان اللہ۔ عارف کڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں دنیا اندر جو کم نیا سوکھے ویلے اس بے فیضی سنگی نالوں بہتر یار اکیلے، اس بے فیضی سنگی نالوں بہتر یار اکیلے۔ میاں صاحب فرما دینے آپ فرما دینے برے بندے دی اے صحبت یاروں جیویں دکان لوہارا کنج بئی تے چنگاں پین ہزاراں تے میاں صاحب فرما دینے اے چنگے بندے دی صحبت یاراں جیویں دکان اتاراں سودا بھاویں خرید نہ کریے تے ہلے آن ہزاراں، اے سودا بھاویں خرید نہ کریے تے ہلے آن ہزاراں۔ شکریہ۔ اللہ تو خوش بخت رکھے۔ میاں صاحب فرما دینے برے بندے دی صحبت یارو جویں دکان لوہاراں، کپڑے پاویں کنج کنج بئیے چنگاں پین ہزاراں۔ فرما دینے برے بندے کل بہ جائے نا تے انج سمجھ جویں دکان لوہار دی تے بہ گئے،
لوہار دی دکان تے بہ جاویں تے او دی اگ تے پٹھی ہر ویلے تپدی رہندی ہے. جننے بھی کپڑے بچائیں گا کوئی نہ کوئی چنگا کوئی نہ کوئی چنگیاڑی تیرے تے پہ جانی ہے, کپڑے خراب ہو ہی جانے نے. فرماتے نے برے بندے کول بویں گا نا تے انجی تیرے کردار دے اتے کوئی نہ کوئی چنگیاڑی پہ ہی جانی ہے. تے فرماتے نے چنگے بندے دی صحبت یارو جویں دکان اتاراں. فرماتے نے چنگے بندے دی یاری دا حساب ہے جویں کسے عطر والے دی دکان تے بہ جائے سودا پاویں خرید نہ کریے ہولے آن ہزاراں. فرماتے نے خوشبو دی دکان تے بہ جائے سودا نہ بھی خریدیں تے خوشبو تے آنی آنی ہے. انجی چنگے بندے کل بویں گا اچھے کردار دے انسان کل بیٹھے گا تے کچھ نہ ہوئے گا تیرا کردار دے وچ نہ ہوگا کردار دی خوشبو ہونی شروع ہو جائے گی. بزرگ فرماتے نے جے عورتاں وچ بیٹھے گا تے مکر تے فریب سیکھیں گا. بادشاہاں تے سیاست دانہ چ بیٹھے گا تے انہاں کل بیٹھ کے تیرے کچھ غرور تے تکبر سیکھے گا. بچیاں چ بیٹھے گا تے غیر سنجیدہ گفتگو تے بچپنا کرے گا. علماء چ بویں گا تے علم والیاں گلاں سیکھے گا. اللہ والے چ بویں گا تے اللہ والیاں دی گلاں کرے گا. جے تو شرابیاں چ بیٹھے گا شراب نہ بھی پیئے تے لوگ ویکھن والے کہن گے ابھی شرابی ہے. تے جے اللہ والے چ بیٹھا ہوئے گا اللہ والا نہ بھی ہویا تو لوگ آکھن گے ابھی اللہ والا ہی ہے. تے آپ فرماتے نے او جھلیا سودا پھر گھاٹے دا کھانو کرنا تو بے ہی چنگے چ جا. تو بے ہی چنگیا چ جا بے ہی چنگیا چ جا. تے میاں صاحب فرما دے نے دنیا اوتے جو کم نہ آوے اوکھے سوکھے ویلے اس بے فیضی سنگی کولوں بہتر یار اکیلے. او دے نالو کلے ہی چنگے جڑا کم ہی نہ آوے اوکھے سوکھے ویلے او کدا یار او جڑا تینوں کولوں سگریٹ دے وے تے آکھے سگریٹ پی لے تینوں لگدا ہو رہے میرا فائدہ کر رہا یار میں نو کولوں سگریٹ پلا لیا پر تیرا اصل دشمن ہوئی ہے. او تیرا یار نہیں او تیرا دشمن ہے. یار پتہ کیڑا ہے جڑا اذان ہوئے تے تینوں آکھے چلا مسیتے چلیے تے یا آکھے آ میں تیری بھی ٹکٹ کروائیے میں مدینے چلیا چلا تینوں بھی نہ لے چلا. جڑا تیرا رابطہ یا تے مسجد نال کراوے تے یا مدینے والے نال کرا دے وے اصل یار ہوئی. جڑا تینوں آکھے تیرا با تینوں جھڑکاں بڑیاں مار دے اصل تیرا دشمن تیرا باپ ہی ہے. اصل چ تیرا دشمن ہوئی ہے وہ تیرا یار نہیں. جڑا تیرے ماں باپ دی بے ادبی تے گستاخی وال مائل کرے وہ تیرا یار نہیں. اللہ فرماتا جے یاری لان دا شوق ہے تے انہاں نہ لانا جڑے میرے یار نے. تے اللہ نے گارنٹی دے دی تھی دنیا دا یار کتنا بھی گارنٹی یافتہ ہوئے کوئی گارنٹی نہیں کہ چنگا ہے یا نہیں پر جدے تے قرآن مور لگا دے وے تے رب مور لگا کے آکھے وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِیقًا. اللہ فرماندا آ چنگے یار نے. سنی ماں دا پتر بولے سبحان اللہ. یا اللہ جڑا اس تو اچھا سبحان اللہ بولے اس سال اپنی امی تے ابو نال حج کر کے آوے. ہون جڑا ہاتھ جا کے اس تو اچھا بولے سارا ٹبر رمضان شریف مدینے گزار کے آوے. ہون جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ غوث پاک تے کملی والے تشریف لے کے آون. تے جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے. ماشاءاللہ ماشاءاللہ ہن کام ایتھے رکھیا جے بھائی. ہن لے چلنا پیر باہو دے دربار تے وچ. اے بابیاں سانو گلاں ساریاں بڑیاں سوکھیاں سمجھائیاں تسی بس بابیاں ول آوندے نہیں. تسی فیس بک تے یار بنائے نے کدے اللہ والے یار بنا کے ویکھ کدے یار اللہ والے نال یاری لگا کے ویکھ تیری نسلاں سنوار کے رکھ دے بن گئے تیرے کردار نو سنوار کے رکھ دے بن گئے. کسے اللہ والے نہ یاری لا تے صحیح. ہن عارف کھڑی حضرت میاں محمد بخش دا کلام تسا سنیا. ہن سنو عارفاں دا سلطان یاری دے متعلق آپ نے معیار کی مقرر کیتا. پڑھا تسی بولو گے بڑے چنگے گجراں والے مینوں پتہ تسی بولو گے سبحان اللہ. عارفاں دے سلطان رجا فرمایا فرماتے ہیں نال کو سنگی سنگ نہ کریے کل نو لاج نہ لائیے او تم کبھی تربوز نہیں تھی دے پاویں توڑ مکیلے جا
موتیاں چوگے چگائے او کھارے کھو کدے میٹھے نہیں تھین دے پاویں سامنا کھنڈ پائے آئی یاری دا میار فرماد نے نال کو سنگی سنگ نہ کریے تے کلنو لاج نہ لائیے ہو اے علماء فرماد نے کہ انسان دیاں اگلیاں تے پچھلیاں سات پشتاں نو کل کیا جاندہ ہے پیر باہو فرماد نے کسے بھیڑے نہ یاری نہ لائیں نہیں تے کلنو لاج لگ جاؤ گی آپ فرماد نے تم میں کدی تربوز نہیں تھیں دے تامیں توڑ مکے لے جائیے ہو آپ فرماد نے کھارے کھو کدے مٹھے نہیں تھیں دے پامیں سہ منا کھنڈ پائیے تے کاما دے پتر کدے ہنس نہیں تھیں دے پامیں موتیاں چوگ چگائیے اچھا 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 بولو سارے سارے آمین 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 میاں صاحب فرماتے نے جے تو بھیڑے نہ لیاری لالی تے انجی سمجھی ککر تے انگور چڑھایا تے ہر گچھا زخمایا وہ ککر دے تے انگور دی ویل چڑھا دیئے تے وہ کنڈے چبڑے نے تے انگور سارے زخمی ہو جانے نے آپ فرماد نے جے برے بندے نہ یاری لائی تے تیرا بھی ایو حال ہونا کہ ککر تے انگور چڑھایا تے ہر گچھا زخمایا ہن اے تے میں تانوں دسے یاری کنوں کہہ دینے پر ہن میں تانوں قرآن چو دساں یاری کنہ نہ لگانی ہے تے جے لگا لیے تے کی ہوندہ ہے بھئی چنگا یارو ہوندہ جڑا اوکھے ویلے میری ساری تقریر دا نچوڑ جملہ اے دے تے روندنا مارے اچھا بولیو جڑا اوکھے ویلے بھائی سارے بولو چنگا یار او ہوندہ جڑا اوکھے ویلے تے اوکھا ویلہ دنیا تے تے نہیں قبر چ بھی ہوندہ ہے حشر چ بھی ہوندہ ہے پتہ لگ گیا آ جڑے نبی آ جڑے صدیق آ جڑے شہید آ جڑے ولی نے نا اے ہر ویلے دنیا قبر حشر چ اوکھے ویلے کام آ جاندے نے اے قرآن نے دسیا آؤ کیویں کام آندے نے ایک دن عورتاں آ گئیاں میرے نبی دی بارگاہ وچ تے آ کے کہندی نے یا رسول اللہ اے دین سارا مرداں واسطے ہی آیا ہے حضور نے فرمایا کیوں تے عورتاں کہہ لگیں یا رسول اللہ ہر ویلے تہاڈا دیدار کرن تے مرد نماز پڑھن تواڈے پیچھے تے مرد جمعہ دا خطبہ سنن تے مرد جہاد کرن جاون تے مرد ہر ویلے دید کرن تے مرد تے اسی عورتاں دنیا تے کو بچے پالن تے گھر دے کم کرن واسطے آئیاں ساڈا دین کدھر گیا سانو کون دین سکھائے گا نبی پاک نے فرمایا عورتوں تسی عائشہ دے حجرے چ آ جایا کرو میں محمد تانوں دین سکھایا کراں گا اچھا ہون میں نو ایک سچی دسی ہو گجران والا والی ہو پرائم سٹی والی ہو تے قرب و جبار تو ہون والی ہو گلی ہوئے مدینے دی حجرہ ہوئے اما عائشہ صدیقہ دا عورتاں دی ہوئے محفل میلاد تے خصوصی خطاب ہوئے کملی والے دا او کیا بوٹا قادری صاحب پائی افتخار جی او کیا میلاد دی محفل ہوئے گی گلی مدینے دی حجرہ اما عائشہ دا عورتاں دی محفل میلاد خصوصی خطاب خطیب الانبیاء دا ہن جتھے میرا نبی تقریر کرے جڑے غوث پاک دی یارویں منانا ہے نا غوث پاک جدو تقریر کر دے سن نا تے آپ ہفتے چ تقریباً 3 دن یا 2 دن تقریر کر دے سن ہفتے نو جمعرات نو ایک جگہ بدھ نو لکھیا ہے ایک جگہ جمعے نو 3 خطاب ہفتے چ کر دے سن ساڑھے تقریر وچ اتنے بندے آ جان تے لوگ کہندے نے بڑا بڑا خطیب ہے یار بڑی دنیا سنن واسطے آئیے غوث پاک ہفتے چ 3 واری خطاب کر دے سن تے ہر روز خطاب سنن لئی 70,000 بندہ آوندا سی تساں سبحان اللہ ہی نہیں آکھی یار وہ یودے ورگا خطیب کیڑا جڑا ہفتے چ 3 واری تقریر کرے تے خطاب سنن 70,000 بندہ آوے
کم از کم 3000 علماء قلم تے دواتاں لے کے غوث پاک دی تقریر پردے تے انتظام ہو رہے کیویں جی تقریر عیسیٰ علیہ السلام نے کر چھڈی کہ ایک مائی دی آواز آئی تے مائی کہندی واہ مریم تیرے تو صدقے جاواں ایڈے سونے پتر نو جنم دتے جڑا ایڈا سونی تقریر کردا ہے حضرت عیسیٰ پکار کے فرماندے نے مائی جی میرا خطاب سن کے میری ماں تو صدقے جاندے ہو کہ تسی کدے محمد دا خطاب سن لو تے محمد دی ماں آمنہ تو دو جہان ہی وار کے سٹ دے ہو کملی والا خطاب کرے میرے نبی نے فرمایا وَإِنَّ مِنَ الْبَيَانِ لَسِحْرًا حضور نے فرمایا کچھ تقریرات تے بیان انج دے ہوندے نے انہاں وچ جادو ہوندا ہے میں خاندانی خطیبہ ممبر رسول تے بیٹھا الحمدللہ مگر میں ایک خطاب دے دوران کہہ رہا تے ممبر تے بیٹھ کے کہہ رہا جیدی تقریر وچ جادو نہ ہوئے انہوں میں خطیب مندہ ہی نہیں میرے نبی نے فرمایا وَإِنَّ مِنَ الْبَيَانِ لَسِحْرًا سبحان اللہ اے تسی بیٹھے ہو محبت نہ تشریف لے کے آئے ہو ضروری کام چھوڑ کے آئے ہو نیند قربان کر کے آئے ہو اتھے بغیر ٹیک لگاؤں تو زمین تے بیٹھے ہو تسی لنگر کھان نہیں آئے انصاری صاحب نو چہرہ وکھامن واسطے نہیں آئے توڑے تھے نعرے بھی نہیں لگنے کسے پھول بھی توڑے تھے نہیں سٹنے نہ توانو جان لگیا کسے کو نظرانہ دینے نہ کوئی پیسے دینے نے بھئی میں توانو ممبر تے بیٹھا میں سادے لفظاں چی پوچھ لینا کی لینا آئے ہو سبحان اللہ پھر انیاں قربانیاں دے کے نیند چھڑ کے دکان مکان اولاد ماں باپ بیوی بچے بستر سب کچھ چھڑ کے اتنا وقت لے کے آئے ہو تو کیوں آئے ہو آسان کر کے عرض کراں گھر چے کزیدی بچہ ہوئے نا تے ماں لے آکے کہندی آسی صاحب دم کر دیو نہ ساؤندہ ہے نہ ساؤند دیندہ ہے صوفیاء فرما دینے عشق بھی زیدی بچہ ہی ہوندہ ہے اے بھی آجے نہ ساؤندہ ہے نہ ساؤند دیندہ ہے اے بھی زیدی بچہ ہی ہوندہ ہے اے بھی آجے تے نہ ساؤندہ ہے تے نہ ساؤن دیندہ ہے میری ملت نوجوانوں کو عشق رسول ہی ہے جنہیں سانو رل کے تھے بٹھایا ہے تو جتھے تقریر کملی والا کرے تو اسی عجبی نہیں بولے سبحان اللہ مجھے میں اس گالتی وضاحت دیمہ تے الحمدللہ پوری میرا خطاب اس گالتی ہو جانا کہ میرا نبی کنج دا خطیب الانبیاء ہے جب نبی پاک دے انداز خطابت تقریر کران تے الحمدللہ پوری تقریر انداز خطابت مصطفیٰ تے ہو جائے مگر آؤ مڑ واپس لے چلا میرے نبی کے دن تقریر فرمائی تقریر کر دیا میرے نبی نے فرمایا سنو مدینہ دی عورتوں فرمایا جس عورت 3 بچے نابالغ فوت ہو جان انہاں بچیاں دی شفاعت نہ لو دے ماں پہ جنت جاوڑ گئے عورت ایک بہ گئی تے دوسری کو لوگیوں نے عرض کی تھی کملی والے تے جدے 2 ٹر جان رحمت موج چاہ گئی میرے کریم نے فرمایا او ماں پہ بھی جنتی او عورت بیٹھی ایک ہور اٹھ کے کھلوگی تے کہہ لگی سونے بڑی موج ہے جتے در ابھی دسو جدے ایک ٹر جائے میرے نبی دی موج رحمت آگئی فرمایا او بھی جنتی جڑے بیلی کہندے نے نا کسے کم نہیں ہونا کسے نبی ولی کم نہیں ہونا عمل اپنے کم ہونے نے او میں نے سچی دسے پڑھے لکھے نوجوان بیٹھے ہو او جب دنیا دار دا پتر شفاعت کر کے ماں پہ جنت لے کے جا سکتا ہے تے آمینہ دا لال نہیں لے کے جا سکتا دنیا دار دا پتر لے کے جا سکتا ہے تے کملی والا نہیں گناہگاروں نے جنت نہ لے کے جا سکتا اتھے گل نہیں مکی میرے نبی نے فرمایا جڑا کچا بچہ ماں دے شکم میں فوت ہو جائے حضور نے فرمایا او بچہ قیامت نو اپنے ناڑو نال بن کے اپنے ماپیاں نو کھینچ کے جنت چلا جائے گا عورتاں تے ٹر گیاں خطاب سن کے کالیں دے باری تھوڑی دیر دے بعد اپنے حجرے دی اندر آئے امایا شاہ حجرے دی نکر دی بہ کے پیاں روندیاں ہونے ادھر امایا شاہ دی اولاد کوئی نہیں میرے آقا نے فرمایا شرونی کیوں ہے عرض کر دیا نے کملی والی جدے 3 ٹر جان جنتی ہے جدے 2 ٹر جان جنتی ہے جدہ 1 ٹر جائے جنتی ہے سونے جدہ ہو گئی کوئی نو میرے نبی دیاں کجے تھرو آ گئے فرمایا شرونا جدہ کوئی نہ ہو بے ادا میں جو بن کے آ گیا کیا چنگا یار میرا نبی
فرمایا جدا کوئی نہ ہوئے ادا میں تے ہے ہی نا ادا میں جو بن کے آ گیا من النبیین فرمایا نبی چنگے یار نے اوکھے ویلے کام آ جاندے نے اور رب کعبہ دی قسم اٹھا کے کہنا پرائم سٹی آنے والے ہو جدو معاشر دے میدان تے سارے نبیاں بھی نفسی نفسی کہندے ہونا نا میرے نبی اوتھے بھی امتی امتی کہندے ہونا ہے ایڈا لجپالی میرا نبی سبحان اللہ آمین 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 جدو سارے نبیاں نو بھی اپنی اپنی پئی ہونی ہے نا تیرے میرے نبی نو تے بھی تیری میری پئی ہونی ہے میں نے جو پڑھیا کرنا ہر نظر کانپ جائے گی محشر کے دل خوف سے ہر کلے جا دہل جائے گا اوڑ کر کالی کملی وہ آ جائیں گے سارے محشر کا نقشہ بدل جائے گا ایسا میرا نبی چنگا یار ہے نا جتے کوئی کام نہیں نہ ہونا پڑھا قرآن میں ممبر تے بیٹھ کے قرآن پڑھ کے دسن لگا کسے کام نہیں ہونا تے جنہیں آنا ہے وہ بھی میں قرآن جو دسنا کنے کام ہونے یار ہاتھ چوکے بولو میں نے پتہ لگے جوندے جاگ دیں جو بیٹھا اور اچھا بولو سبحان اللہ اللہ نے رجا فرمائی یوم یفر المرء من اخیہ وَأُمِّهِ وَأَبِيهِ وَصَاحِبَتِهِ وَبَنِيهِ پروردگار نے فرمایا قیامت دن آوے گا فرمایا یوم یفر المرء من اخی فرمایا انسان دا بھائی بھی انہوں چھڑ کے دوڑ جائے گا وَأُمِّهِ وَأَبِيهِ فرمایا دی ماں بھی چھڑ جائے گی اور دا باپ بھی چھڑ جائے گا وَصَاحِبَتِهِ وَبَنِيهِ فرمایا او دے یار بھی چھڑ جان گے او دے پتر بھی کم نہیں ہون گے پتہ لگ گیا نہ یار کم ہونے نے نہ بھائی کم ہونے نے نہ پتر کم ہونے نے نہ شرد میدان سے نہ ماں نہ باپ کم ہونے نے عرض کی دیا اللہ کون کم آوے گا اللہ نے رجا فرمایا الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین اللہ فرماتا جڑے بڑے جگری یار نے نا بڑے جگری یار اللہ فرماتا الاخلاء یومئذ بعضهم لبعض عدو اللہ فرماتا محشر دے میدان چ او بھی دشمن ہو جان گے پر یا اللہ پھر کام کیڑا ہونا فرمایا الا المتقین سبحان اللہ تسی بولے نہیں سبحان اللہ جی او جڑے رب دے یار تے متقین نے نا او کام ہونے نے تے اللہ نے قرآن چ فرمایا یوم لا یخزی اللہ النبی والذین آمنوا معہ اللہ فرماتا آ جڑا نبی ہے نا قیامت نو ناس اس نبی نو غمگین کرنا ہے والذین آمنوا معہ تے او جڑے ایمان والے نبی دے نال ہونے نے نا انہاں نو بھی اساں غمگین نہیں کرنا میں آسان کر کے دا ترجمہ کراں ہمیں پوچھو ہمیں معلوم ہے محشر میں کیا ہوگا ہمیں معلوم ہے ہمیں پوچھو ہمیں معلوم ہے محشر میں کیا ہوگا ہمیں پوچھو ہمیں معلوم ہے محشر میں کیا ہوگا سب اس کو دیکھتے ہوں گے وہ ان کو دیکھتا ہوگا سب اس کو دیکھتے ہوں گے وہ ان کو دیکھتا ہوگا نعرہ
لو میں مکدی مکا دے وہاں دنیا والے ہو دنیا نہیں صدا رہنی دنیا والے ہو دنیا نہیں صدا رہنی کوڑ میلا کوڑی بات دائے جے کچھ دیا سردار دعا عالماں رہنا نام محمد دی ذات دائے جے کچھ دیا سردار دعا عالماں رہنا نام محمد دی ذات دائے اجے میں اس آیت دا ایک جملہ تو انہوں سنایا من النبیین اجے تے میں 3 یاراں دا اور گل کرنی ہے وصدیقین وشہداء پھر وصالحین اچھا بولو سبحان اللہ ہن آؤ اگلے یار دی گل کریے اللہ فرماندا نبی بھی چنگے یار نے کام آؤندے نے یہ تے گل پکی ہو گئی ہن آؤ وصدیقین اللہ فرماندا صدیق بھی چنگے یار نے ان اجازت ہوئے تے صدیقین دی عظمت قرآن پڑھا محمد فیضان آسٹریلیا بیٹھے اے انصاری برادری نو منو سب تو پہلے ملان والا جڑا سی او محمد بوٹا قادری تے محمد فیضان آسٹریلیا بیٹھے او منو فون کر دے تے میں محبتاں دا اظہار کر دے کہ جی میں آسٹریلیا بیٹھ کے تو انہوں بڑا سننا تے کئی سال پہلے الحمدللہ پھر انہوں نے اپنے گھر ملاد ہاؤس تے نواب ہاؤس گجرانوالہ ماشاءاللہ ہر سال بہت بڑا پروگرام کر دینے اتھے بھی میں حاضر ہونا یہ انصاری برادری ساری اتھے جان دیئے یہ انہوں دے نانکے نے انہوں نے انہوں نے لاما دینا ہے کہ تواڈے کول تے آسی صاحب نہیں سبحان اللہ کروا جاندے نے تے ساڈے کول بندے بولے ہی نہیں تے تسی سبحان اللہ گھر جا کے بولے تھوڑا جا ہور حولا بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ نہ چکے ہو مت کدھر کوئی شہید نہ ہو جائے اور یار اچھا بولو سبحان اللہ میں تو نہ ہولے ہولے نہ بس غوث پاک دے بوئے تک لے کے چلیا میں نے یاد میں پچھلے سال بھی اسے محفل چ غوث پاک دی مکمل سیرت بیان کی تھی آج بھی میں تو نہ غوث پاک دے بوئے تے بس صالحین تک لے کے جانا اللہ نے رضا فرمایا بالذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون لهم ما يشاءون عند ربهم ذلك جزاء المحسنين پروردگار نے ارشاد فرمایا او جڑے سچ لے کے آنے والے سچے دی تصدیق کرنے والے صدیق نے فرمایا ایو متقی تے پرہیزگار نے اللہ نے فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین بہنے دا ترجمہ جو فرمایا آپ فرماتے ہیں ثابت صدق تے قدم اگیر تائیوئی رب لبھیبے اولولو دے ذکر اللہ دا ہر دم پیا پڑھی ہوئے وہ ظاہر باطن این آیانی مینوں پیا سنی وے قبر جنا دی جیوے
تے صدق تے قدم اگے رہے تے تائیں رب لبی وے توجہ ہے جی ہن ایک گل صدیقاں دی سنو صحابی رسول شہید ہو گئے انہاں دا نام سی حضرت مالک بن سنان میدان احد وچ شہید ہو گئے شام دا ویلا تے مدینے دے باہر نہ انہاں دی چھوٹی جی بچی کھڑی جیڑا صحابی میدان احد والو آوے او بچی پوچھے میرے ابو کتھے نے تیاں والے بیٹھے ہو انہاں تیاں نو پیواں دی بڑی اڈیک ہوندی جے شام نو ابو کم تو لیٹ آمنا یا تسی مافت تو فارغ ہو کے گھر جانا تے جا کے دروازہ کھڑکاؤ گے نا تے ویکھو بیٹی دروازہ کھولے گی ابو کام تو لیٹ ہو جائے سارے کھانا کھا لیں تے دیاں نہیں کھا دیا کہ میرے بابا نہیں اجے آئے بیٹی شادی شدہ ہوئے تے باپ فون کرے نا بیٹی اج میں تینوں ملنا ہونا تے سارے محلے دیاں بچی نو پتا ہوندا کہ اج او فلانی دے ابو نے ملنا ہونا انہاں نو چائے پیو دے وکھرے ہوندے نے ویراں دے چائے انہاں نو وکھرے ہوندے نے او بچی مدینے دے باہر کھڑی تے باپ دی انتظار تے اڈی کرے تے جڑا صحابی آوے پوچھے میرے ابو کتھے نے پر ابو تے شہید ہو گئے اچانک بچی نے دیکھا حضرت عمر فاروق دی سواری آئی تے بچی پوچھ دی عمر فاروق دی میرے بابا کتھے آپ نے پتہ سی بچی یتیم ہو گئے تے بابا جی شہید ہو گئے بچی دا دل نہ توڑیا شفقت دا ہاتھ رکھ کے فرماندے نے بیٹی میرے پیچھے عثمان غنی پہ ہوندے نے انہاں کول پوچھ لم ابو کتھے عثمان غنی دی سواری آئی تے بچی اوتھے کھڑی تے پوچھ دی عثمان غنی جی میرے بابا کتھے آپ نے پتہ سی ابو شہید ہو گئے بچی یتیم ہو گئے دل نہ توڑیا شفقت دا ہاتھ رکھ کے فرماندے نے بیٹی میرے پیچھے مولا علی پہ ہوندے نے انہاں کول پوچھ لم بابا کتھے بچی کھڑی نے انتظار کر دے رہی مولا علی دی سواری آئی تے پوچھ دیئے مولا علی میرے بابا کتھے مفتی احمد یار خنیمی گجراتی رحمت نوجوان جڑے ویلے تاجدار صداقت ابو بکر صدیق دی سواری آئی بچی سواری دیا معرف پکڑ کے کہنے لگی ابو بکر جی میرے پاپا کتھے ہیں آپ انہوں نہیں سی پتہ ہے بابا شہید ہو گئے نہیں سیدھے ہاتھ رکھے فرمان لگے بیٹی روئی نہ تیرے بابا میرے پیچھے پہ ہوں دے ادھر صدیق دے لباں جو نکل گیا ادھر اسرائیل روح لگے جا رہے ہیں اللہ نے فرمایا اسرائیل روح واپس لے جاؤ عرض کی تھی اللہ تیرا قانون بدل جائے گا فرمایا ساڈا قانون بدل جائے یار دا یار جھوٹا نہیں پہنا چاہیے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ جنوس سبحان اللہ زندہ باد ہون بولو سارے سبحان اللہ پتہ لگیا صدیق بھی چنگے یار نے اے بھی اوکھے ویلے کام آ جاندے نے سبحان اللہ ہن من النبیین والصدیقین او تیسرا جملہ والشہداء سبحان اللہ اللہ فرمایا آ جڑے شہید نے نا اے بھی چنگے یار نے تے جڑا شہیداں دا امام ہے او جدے پتر شہیداں دے امام تے سید الشہداء او علی دے کیا کہنے سبحان اللہ جڑا آپ بھی شہید ہے تے باپ بھی شہیداں دا ہے امام بھی شہیداں دا ہے اس علی دی ایک گل کر لئیے مولا علی دا ملنگ بولے سبحان اللہ نال دے گوانڈی دا بھی ہاتھ چکو تے انہوں بھی جگا کے تے ہلا کے بولو میرے مرشد دا ذکر اچھا بول سبحان اللہ سنی ماں دا پتر بولے سبحان اللہ انہیں کہ گل مولا علی دی سن لو اوکھے ویلے کام آؤندے نے کیونکہ شہید چنگے یار نے
مولا علی المرتضی شیر خدا حیدر کرار مشکل کشا رضی اللہ تعالیٰ نے ایک دن کوفے دی گلی چ جا رہے تے بندہ کہنے لگا علی سونیا تینوں جیڑا سوال کریے تو بغیر سوچیے ہی جواب دے دینا ہے تو سوچ دا کیوں نہیں جواب پتہ کیویں دے ہوندے سن مولا علی دے اے میرے ول ویکھو سارے ایک بندہ آگیا مولا علی کول کہنے لگا علی تو نبی دے علم دے شہر دا دروازہ ہے فرمایا جی کہنے لگا میں تیرے کو 10 سوال پوچھنے نے تینوں ایک دا بھی جواب نہیں ہونا تو نبی دے علم دے شہر دا دروازہ ہے مولا علی نے فرمایا میں نو کیوں نہیں جواب آنے وہ یہودی کہنے لگا علی سوال مشکل ہی بڑے نے امام حسن پہ کھیل دے سن او ویڑے دے اندر نا بچپن امام حسن دا مولا علی فرمان لگے حسن بیٹا ادھر آؤ امام حسن آکے اپنے بابا دی گودی چ بہ گئے تے مولا علی اس یہودی نو فرمان لگے او جڑے تیرے مشکل سوال نے نا او میرے حسن پتر کو لو پوچھ لے او کہنے لگا علی یہ تے بچہ ہے فرمایا بچہ ہے پر علی دا بچہ ہے انہیں دیکھا کہ حسن تے چھوٹا جا بچہ تے سوال بڑے مشکل مولا علی نے فرمایا تو پوچھتے صحیح او یہودی امام حسن نو کہنے لگا حسن ذرا دسو اللہ نے کائنات جو سارے تو سخت تے طاقتور چیز کی بنائیے امام حسن فرماتے نے پتھر کہنے لگا پتھر نالو زیادہ طاقتور کی فرمایا لوہا پتھر نو بھی توڑ دیندہ انہیں آکھیا لوہے نالو سخت تے طاقتور کی فرمایا آگ جیڑی لوہے نو پگھلا دیں دی کہنے لگا آگ نالو طاقتور کی فرمایا پانی جیڑا آگ نو بجھا دیں دے کہنے لگا پانی نالو طاقتور کی فرمایا بدل جیڑے پانی نو چوکے پھر دے رہن دے انہیں آکھے بدلہ نالو طاقتور کی فرمایا ہوا جیڑی بدلہ نو اڑائی پھر دیئے انہیں آکھے ہوا نالو طاقتور کی فرمایا ہوا دا فرشتہ جیڑا حکم دیندہ تے ہوا ٹر پہن دیئے انہیں آکھے ہوا دے فرشتے نالو طاقتور کی فرمایا موت دا فرشتہ جنہیں انہوں بھی مار دینا ہے انہیں آکھے موت دے فرشتے نالو طاقتور کی فرمایا آپ موت جیڑے انہوں بھی مار دینا ہے انہیں آکھے موت نالو طاقتور کی فرمایا میرے رب دا حکم جدے حکم نال موت ہوں دیئے او دے 10 سوال پورے ہو گئے تو ٹر پیا تے او تے جا کے مڑ کے کہندہ انہاں دے تے بچیاں دا یہ حال ہے نعرہ تکبیر جنہوں سمجھ آئیے وہ بولے نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری میاں صاحب فرما دینے ہر مشکل دی ایک کنجی یارو ہاتھ ولیاں دے آئی تے ولی نگاہ کرن جس ویلے تے مشکل روے نکائی اے ہر مشکل کنجی یاروں ہاتھ ولیاں دے آئی ولی نگاہ کرن جس ویلے تے مشکل روے نکائی یا سا فرما دینے قلب میرے تے اے چندرا وجیا کنجی سائیاں ہاتھ تیرے نام خدا دے کھولی جدراؤ دلو لگے دل میرے اے نام خدا دے نام خدا دے کھولی جدراؤ دلو لگے اینڈ تے سنا ہوں اتھے بیٹھا اتھے
یہ جدو اٹھے نو بٹھا دیو ٹھیک ہے ہن بہ جائے تو جان دیا او تک لو جے اینو سارے کچھ نہ کچھ دے کے بھیجو بھائی ٹھیک ہے محفل دا ماحول بھی خراب نہ ہوئے تے ایدی خدمت بھی ہو جائے بھائی ہن اچھا سبحان اللہ فرماؤ تو مڑ واپس لے چلا شہید چنگے یار نے مشکل ویلے کام آندے نے مولا علی نو بندہ کہنے لگا علی تو سوچ کے جواب کیوں نہیں دیندہ مولا علی فرمان لگے تیرے ہاتھ دیاں انگلیاں کنیاں انہیں آکھا 5 کہ مولا علی فرمان نے تو کیوں نہیں سوچ کے جواب دیتا وہ کہنے لگا سوچن دی لوڑ کوئی نہیں ہر ویلے ہاتھ سامنے رہندہ میں نے پتہ انگلیاں 5 ہی ہوندیاں نے تے مولا علی فرمان نے میں بھی کیوں سوچ کے جواب دے ماں جی میں ہاتھ تیرے سامنے رہندہ کائنات علی دے سامنے رہندی ہے کائنات علی دے سامنے رہندی ہے کہنے لگا من گیا تو رازدار خفی جلی ہے جدھر بھی دیکھو مولا علی دا منن والا ملنگا ہاتھ چکے علی دا نعرہ جیڑا سمجھ علی دا نام لینا بھی عبادت ہے اچھا بول کے آنکھیں جدھر بھی دیکھو جدھر بھی دیکھو علی علی ہے تو رازدار خفی جلی ہے جدھر بھی دیکھو علی علی ہے گواہ مدینہ کی ہر گلی ہے جدھر بھی دیکھو جدھر بھی دیکھو جدھر بھی دیکھو علی علی ہے علی نے مرحبا کے سر کو پھوڑا علی نے خیبر کے در کو توڑا علی علی ہے علی علی ہے علی علی ہے علی علی ہے کدھر بھی دیکھو کدھر بھی دیکھو کدھر بھی دیکھو علی علی ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری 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 کون بولو سبحان اللہ لو ہون چوتھے یار دی گل کریے تے گل مکائیو بھائی فرمائے والصالحین اللہ اکبر وہ بھی سنانی اچھا جو بھی سنا دیں پھنس گئی جان شکنجے اندر ہیں تے جوں ویلنے وچ گنا رو آکھے جرو محمد آج رویں تے منا والصالحین فرمایا اے جڑے صالحین تے ولی نے نا اے بھی بڑے چنگے یار نے اوکھے ویلے کم آ جاندے جڑا نوائی عقیدہ لوکاں کڑ لینا بابے تے شے ہی کوئی نہیں ہے کدے کدے تسی پوچھا کرو تو کی شے کدے قرآن پڑھ کے ویکھتے سے قرآن ویکھ بابے دی کی شان بیان کر رہے اللہ فرماندا بس صالحین جڑے صالحین نے نا جڑے میرے ولی نے اے بڑے چنگے یار نے اوکھے ویلے کام بولو اوکھے ویلے کام تسی بولو دلیل میں دینی ہے قرآن حدیث تو تسی بولو میں دلیل دے کے جانی ہے بھائی میرا کام ہے بے والصالحین فرمایا آجڑے اور یاد رکھیو نیک ہور ہوندہ ہے تے صالح ہور ہوندہ ہے نیک پڑھدا نماز پر جڑا صالح ہوئے نا او قبر جو ٹر جاوے نا تے ہر نمازی نماز وچ کہندا السلام علینا وعلا عباد اللہ الصالحین او جڑے قبراں وچ صالحین لیٹے نا انہاں نوں بھی سلام ہوئے پتہ لگیا نیک ہور ہوندا ہے صالح ہور ہوندا ہے نیک او ہوندا ہے جڑا آپ ہی نیک ہوئے صالح او ہوندا ہے نا انہوں بھی کلمہ پڑھا کے تے نال ہی لے جاوے او دا کردار انجدہ ہوندہ ہے کہ او مندر کو لو بھی گزرے تے کراڑیاں نو تے کافرانو کلمہ پڑھا کے نال لے جاندہ ہے صالح او ہوندہ ہے پڑھا قرآن صالحین دی شانے تھوڑا ہی بول دے ہو میں نے پتہ مست ہو گئے اجے میں شروع ہویا انہوں دا رنگ اڑ گیا
کہ لگتا اسی صاحب کرے فجر پڑھا کے جانا نہیں میں جان چھڑ دے مگر بندے پھر بھی متھے لگنا ہوندا بھائی اچھا بولو سبحان اللہ میں نے پتہ ہے الحمدللہ میں فجر تک بھی لگا رہا مگر تسا کیڑا اٹھنا ہے کیونکہ ذکر ہی پاکاں دا سونیا دا دلاں دے سکون لئی آئے ہو نا اے فیس بک چھڑ کے آئے ہو جے تانوں فیس بک سکون ملدا تے تسی گھر رہندے فیس بک تے ہے نا واٹس ایپ چھوڑ کے آئے ہو جے سکون واٹس ایپ چوندا تے تسی اوتھے ہوندے فلماں چھوڑ کے آئے ہو جے سکون فلم وچ ہوندا تسی فلم ویکھ لیندے پر آ جڑا تسی ایتھے بیٹھے ہو نا دا مطلب ہے تانوں عشق دی رمل دی سمجھ آ گئی کہ سکون محمد دے ذکر وچ ملنا او سکون دی دولت تے لینا آئے ہو تسی تے اے ذکر ایسے چی سکون ہے ایتھے بیٹھو گے جتنی دیر سکون پا جاؤ گے میری ملت نوجوان